اللہ تعالیٰ نے کس طرح رونقاں لگائیاں نے. آؤ ذرا توجہ فرمانا. پنجابی دا کلام ہے، ہر بندہ ہی سمجھے گا. نوجوان بزرگ بچے سارے ہی الحمدللہ انشاءاللہ اس گل نو سمجھن گے. پنجابی دے لفظ نے سارے دوست احباب بالکل توجہ میرے ول رکھنا ذرا. کلام میں شاعر کی آخر ہے حضور دی آمد دا ویلا بیان کر دیا. شاعر کہتا ہے رات اندھیری جاندی پئی سی. حضور دی ولادت جس وقت ہوئی نا اس وقت رات جا رہی سی، سویر آ رہی سی. انہیں اپنے رنگ وچ بیان کیتا ہے پنجابی، لیکن تساں مینوں بڑا پریشان کیتی گل ہے پتہ نہیں تواڈے تو امتحان بہت ہی آسے پاسے سجے کھبے نے. میں چاہ رہا ہاں کہ حضور کی محفل سرکار دی محفل وچ اپاں بیٹھ کے تے سرکار دی محفل دا ہی ذکر کریے. اے سلسلہ آمن جاون والا اسٹیج دی زینت کرن والا اے معزز مہمان تشریف لاندے پہنے اور رہندے رہن گے. توجہ فرمانا. انتہائی محبت و عقیدت دے نال اپنی حاضری ذرا سنو. شاعر کہتا ہے کہ رات اندھیری جاندی پئی سی، صبح و شکل دکھاندی پئی سی. رات اندھیری جاندی پئی سی، صبح و شکل دکھاندی پئی سی. دھرتی شکر مناندی پئی سی، کیوں ذات نبی دی آندی پئی سی. دھرتی شکر مناندی پئی سی، ذات نبی دی آندی پئی سی. اور اس کے اتے اگلی گل ذرا سننا. تو جد پھٹی بارہ والی آئی رت بہارا والی. تو جد پھٹی بارہ والی آئی رت بہارا والی. جبرائیل نے لائے جھنڈے دولت سارے ہو گئے ٹھنڈے. ڈبن والے لگ گئے کنڈے ماما نو رب پتر ونڈے. ڈبن والے لگ گئے کنڈے ماما نو رب پتر ونڈے. پھلا چے مہکارا آئیاں دھرتی تے سرکارا. پھلا چے مہکارا آئیاں دھرتی تے سرکارا آئیاں. سادیا وقت جگاون والی مدنی نو لے جاون والی. سونا آپ کھڈاون والی وال سجن دے واون والی. گرد نبی دے گھمن والی لب سرکار دے چومن والی. لب سرکار دے چومن والی. آؤ الہی الفاظ نال جناب محترم میرے استاد گرامی حضرت علامہ مولانا قاری کامران گولڑوی چشتی صاحب آپ دی بارگاہ دے اندر مائک پوش کر رہے ہیں. انہاں دی آمد تو قبل محبت دے نال ذوق دے نال نعرہ لگاؤ ذرا. نعرہ تکبیر. کوئی گل نہیں، نعرہ تکبیر. انہیں بندے جو